کدی او دے در اتے آیا ہی نہیں، اور تو کدی او دے در اتے آیا ہی نہیں، چھپ کے پیار نہ بلایا ہی نہیں، اور میں بغید تے پنگی تے چور بندیا یاری دلوں دلوں رب نال ایتھوں نہیں، یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا، ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا۔ خفیہ ذکر جڑا نا بیٹا ادھر ویکھو، یہ مطلب یہ نہیں کہ قبرستانہ جو ٹر جاؤ، یہ مطلب یہ نہیں کہ چلے جا کے کٹو، موٹر سائیکل چلاتے آئے ہو نا اور تسی موٹر سائیکلاں دے واپس جانا ہے، یا حیو یا قیوم برحمتک استغیث لا حول ولا قوة الا باللہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ موٹر سائیکل چلاندہ کلا پڑھتا رہا کر، اسی طرح جمع فرما دیں۔ حضرات ذی وقار، سر و حیات الصالحین، اج میں اللہ دی توفیق نال اللہ دے جڑے نیک بندے گزرے نے نا مقربین، انہاں دی زندگی دا جڑا خاص راز میں دریافت کیتا ہے وہ میں تہاڈی خدمت اندر پیش کرنا ہے۔ اگر کوئی بندہ چاہتا ہے نا کہ اللہ مینوں بھاگ لا دے، اللہ مینوں خیر پا دے، اللہ پاک میرے غماں چ بھی لذت رکھ دے، طمانینت، روحانیت اور خیر اللہ مینوں عطا کر دے، وہ دے واسطے یہو کچھ ہی ہے جو میں ہن بیان کر لگا۔ اگر بیٹھیاں بیٹھیاں سمجھ آ جائے تو بہت بڑی خوش نصیبی ہے، ورنہ 20 سال بعد بھی اگر گل سمجھ آئے تو گل یہو ہی ہے جڑی میں اللہ دی توفیق نال تواڈے سامنے بیان کرنی ہے۔ رسول پاک علیہ الصلوۃ والسلام دی بھی حدیث پاک ہے اور قرآن پاک دی جڑی میں آیت پڑھی ہے، یہ دے ایک لفظ تے میں چند گزارشات کرنی چاہنا۔ اللہ پاک نے حکم فرمایا ادعوا ربکم تضرعا وخفیہ، یہ جڑا لفظ ہے نا خفیہ، یہ ذرا تسی دل نشین فرمانا ہے، یہ بار بار بولدے رہنا ہے تاکہ تمہیں بات اچھی طرح سمجھ آ جائے۔ الہ العالمین نے فرمایا ادعوا ربکم تضرعا، یہ نہیں سارے بولو نا، ادعوا ربکم تضرعا خفیہ، پکارو تم اپنے پروردگار کو، پکارو تم اپنے پالنے والے رب کو، روٹی بوٹی اور عزت دینے والے رب کو، تضرعا گڑ گڑا کر۔ انج نہیں ہونا چاہیے کہ بندے نے اللہ کے ہاتھ چکے نے، کدی وہ سجے بہندا ہے، کدی کبے بہندا ہے، کدی اتنے بہندا ہے، کدی تھلے بہندا ہے۔ میرے نال ویکھیو، جڑا ہاتھ چک کے کبے سجے بہندا رہندا نا، وہ ساری زندگی نامراد ہی رہندا ہے تے وہندا ہی رہندا ہے۔ اللہ پاک دے کولوں جدوں منگنا ہے، پہلی گل ہے تضرعا، گڑ گڑا کے منگنا ہے، کھڑے پہ کے منگنا ہے، رو کے منگنا ہے، اور ترلے دے نال چمٹ کے اللہ تبارک و تعالیٰ دے کول منگنا ہے۔ تو فرمایا ادعوا ربکم، اپنے درویشاں، اپنے بابیاں، اپنے ملنگاں، غیراں نو نہ پکارو، اپنے اللہ کو دعا کرو تضرعا گڑ گڑا کر۔ آگے فرمایا تضرعا و خفیہ، اور چھپ کر، پوشیدہ، تنہائی میں۔ اے جڑا لفظ ہے نا خفیہ، یہی راز ہے۔ جس بندے دا خفیہ ٹھیک ہے نا، خفیہ معاملے ٹھیک نے، اللہ تبارک و تعالیٰ جنت جان تو پہلے اس بندے نو اپنی جنت دی خوشبو دی پہلی قسط عطا فرما دیتے۔ اور جہاں خفیہ ٹھیک نہیں نا، میرے نال ویکھو، خفیہ شرارتاں کردا ہے، خفیہ سازشاں کردا ہے، خفیہ گناہ کردا ہے، خفیہ بغاوت کردا ہے، کلا کنڈا لا کے، لاک لا کے، علیحدہ بہ کے بدی بدکاری اس طرح دے معاملے کر کے اگر وہ سکون محسوس کردا ہے، خسرت دنیا والآخرہ، سمجھ لو دنیا بھی برباد ہو گئی اور آخرت بھی برباد ہو گئی۔ تو میرے پیارے بھائیوں، سر و حیات صالحین، اللہ دے نیک اور مقرب بندیاں دی زندگی دا راز ہے جے اپنی خفیہ زندگی ٹھیک کریے، اپنی خفیہ زندگی چ اللہ دی محبت لے کے آئیے۔ تو میں رسول پاک علیہ السلام دی صحیح حدیث سنانا، ذرا توجہ فرمانا۔ آپ نے فرمایا من استطاع منکم ان یکون له خبء من عمل صالح فلیفعل، بڑی قابل توجہ حدیث، اور ہو سکتا ہے کئی ساتھیوں واسطے نئی حدیث ہوئے۔ آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ اور مسلمانوں، جنہ وقت چلتا جے
جنہ بس چلتا جے جنہ بس چلتا جے اپنے نیک عمل چھپا کے کریا کرو، تنہائی چ کریا کرو، کسے نو نیک عملاں دی ہوا نہ لگن دیا کرو، رب تانوں بڑی خیر پائے گا۔ فرمایا جی اپنی نیکیاں لکو سکتے ہو تو لازمی لکوو۔ تو میرے پیارے بھائیوں، اس وقت ساڈا مسئلہ بے روزگاری نہیں، بیٹا ذرا توجہ فرمانا، میں کسی نتیجے تے پہنچنا چاہنا۔ بے روزگاری مسئلہ نہیں، اگر ساڈے خفیہ معاملے ہو جان نا اللہ تعالیٰ دی حیا والے تے اللہ ککھاں دی کلی چ بھی وہ لذت عطا کر دیندے نے جڑی لذت بادشاہاں نوں محلہ اندر بھی نصیب نہیں ہوتی۔ بھوک ساڈا مسئلہ نہیں، ویزا ساڈا مسئلہ نہیں۔ کئی بچے سمجھتے ہیں دبئی ٹر گیا، سعودیہ ٹر گیا، یورپ ٹر گیا، یو کے ٹر گیا، مسئلے حل ہو جانے۔ نہیں بیٹا، روندے نے اتنے بھی لوگ۔ کئی نے یہ دن بنایا کہ میں 18,000 لینا تنخواہ، جس دن میری تنخواہ ہوئی نا 38,000 اس دن وارے نیارے ہو جانے نے۔ اور بھائی میں بڑے بڑے 38 لاکھ لین والے بھی روندے ویکھے نے، بے قرار ویکھے نے۔ اینا چیزاں نہ بندہ نہیں رجدا۔ تو جی گل انشاءاللہ میں نیڑیوں ختم کرنی ہے، چونکہ میں کہ لمبے سفر تو آیا، لمبے سفر تے جانا ہے۔ سبق دی طرح میں پھر گزارش کراں گا تانوں بیٹھیاں بیٹھیاں گل سمجھ آ جائے، اس تو بڑی کامیابی کوئی نہیں۔ پاویں 20 سال لگ جانے گل سمجھن اندر، کامیابی دا سرا بھی ہے وے، انتہا بھی ہے وے، آغاز بھی ہے وے۔ جس بندے دی زندگی اندر 4 اعمال خفیہ آ جاندے نے نا، مل کے بولو کنے؟ بالکل اس طرح بیٹھو جی کلاس اندر بیٹھے ہو، سارے بولو کنے؟ 4 اعمال خفیہ جس بندے دی زندگی اندر آ جاندے نے، اللہ تبارک و تعالیٰ اس بندے نو دین و دنیا اور آخرت دے سارے خزانے عطا فرما دیتے۔ تو ہن میں بلا تاخیر 4 نیک اعمال تہاڈے سامنے بیان کرنا، تے گل سنو میرے ول ویکھو، ضد نہیں کرنی۔ جدو آ جانے نا لفظ خفیہ، ادو تسی سارے اللہ پاک دی توفیق دے نال بولنا ہے۔ سنو اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا۔ اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا ادعوا ربکم تضرعا سارے بولو گے تو میں شروع کرنا ہے۔ فرمایا ادعوا ربکم تضرعا خفیہ۔ اگر کوئی پوچھے جی سیرت النبی اندر کی سن کے آئے ہو، تسی کہنا ہے خفیہ۔ خفیہ سازشاں نے ستیہ ناز کر دیتا ہے، خفیہ گناہاں نے جوانیاں برباد کر دیتی ہیں، خفیہ شرارتاں نے زندگی جڑی ہے جہنم بنا دیتی ہے۔ فرمایا ادعوا ربکم تضرعا وخفیہ انہ لا يحب المعتدین۔ اللہ پاک نو تضرع دے نال پکارنا تے خفیہ پکارنا۔ ریاکار بندے تہاڈا رب پسند نہیں جے کردا، جڑے مصنوعی لبادہ اوڑھ لیندے نے، لوکاں سامنے شریف بن جاندے نے، لوکاں سامنے نیک بن جاندے نے، ادھر ویکھو لوکاں سامنے بڑی مٹھی زبان رکھدے نے تے کنڈے لا کے بدماشیاں کردے نے، لاک لا کے بدماشیاں کردے نے، اپنے بارے شرارتاں کردے نے، اپنے پیاریاں بارے شرارتاں کردے نے۔ فرمایا برباد ہو گئے، دنیا آخرت تباہ ہو گئی۔ فرمایا ادعوا ربکم تضرعا وخفیہ انہ لا يحب المعتدین۔ اللہ پاک نو ریاکار لوگ پسند نہیں جے، چیخن چلان والے لوگ پسند نہیں جے۔ آؤ میرے بھائیو، سب نالوں پہلا عمل جے چاہنا رب تینوں برکتاں دے، بہاراں دے، سیرت النبی کانفرنس دا پہلا پیغام ہے خفیہ ذکر کریا کر، خفیہ دعاواں کریا کر، خفیہ وظیفے پڑھیا کر، خفیہ رب رب کریا کر۔ کلا بہ کے کنڈا لا کے کوئی نکر مل کے، جویں ایک بچہ بھلک بھلک کے اپنی ماں نو پکاردا ہے، میں بھلک بھلک کے اپنے رب نو پکاریا کر۔ اللہ فرماتے نے بندے جدو کلا بہ کے میریاں شرماں تے میرے تے آساں امیداں رکھ کے میرا کنڈا کھڑکانا ہے تے میں اپنی قدرت دے نال تیرے ناممکن مطالبے اپنی رحمتاں ناممکن بنا دینا۔ سنو لوگو، خفیہ آوازاں مارن دا رب نو کی فائدہ ہے؟ فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا۔
زکریا علیہ السلام موسم ٹوٹ گیا بڑھاپا آ گیا تے اللہ پاک نو خفیہ آوازاں مار دے نے آندے نے یا اللہ بس ہو گئی ہے تے بڑا چاہ ہے پتر دے دے بیٹا دے دے خفیہ اللہ نو بلا رہے نے چھپ چھپ کے اللہ نو بلا رہے نے فرمایا فنادته الملائکۃ وهو قائم یصلی فی المحراب محراب اندر کلے نماز میں پڑھ دے نے اللہ پاک نے فرشتیاں دے ذریعے بشارتاں دے دتیاں نے تانوں اسی پاک باز بیٹا عطا کران گے تانوں اسی یحییٰ عطا کران گے خفیہ رو رو کے ساڈے کولوں منگدے ہو پے اسی نیاب سوغات عطا کران گے یحییٰ بیٹا تہاڈا ہوئے گا تے نبی ساڈا ہوئے گا در در دے تکے نہ کھایا کرو بچیاں نو لے کے بابیاں ملنگا کو نہ جایا کرو بچیاں نو لے کے کھبے سجے نہ جایا کرو مصلے بچھا کے گھراں دے اندر خفیہ اپنے رب نال کلاں ملایا کرو اللہ پاک نے ممکن مطالبے بھی خفیہ پکار دی وجہ تو ممکن بنا دیتا ہے تے سارے ذرا مل کے مینوں سبق سنا دیو ادعوا ربکم تضرعا ایک نہیں ادعوا ربکم تضرعا خفیہ انہو لا يحب المعتدین اللہ ریاکاراں نو پسند نہیں جے کردا اللہ کھوکھلیاں بندیاں نو پسند نہیں جے کردا حضرات دی وقار جس دودھ دے اندر کریم نہ ہوئے جس دودھ دے اندر ملائی نہ ہوئے جس دودھ دے اندر جان نہ ہوئے اس دودھ پین دے نال نقصان دے ہوندا معدے خراب دے ہوندے نے پر جسم نو تقویت نہیں ملدی اسی طرح جس بندے دے اندر خفیہ اللہ دا حیا نہ ہوئے جس بندے دی تنہائی اندر اللہ دا ذکر نہ ہوئے اللہ پاک اس بندے دی زندگی دا دیوائی بجا دیتا ہے اچھا جی خفیہ ذکر جڑا ہے نا بیٹا ادھر ویکھو یہ مطلب یہ نہیں کہ قبرستانہ جو ٹر جاؤ یہ مطلب یہ نہیں کہ چلے جا کے کٹو موٹر سائیکل چلاتے آئے ہو نا اور تسی موٹر سائیکلاں دے واپس جانا ہے یا حی یا قیوم برحمتک استغیث لا حول ولا قوت الا باللہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وهو على كل شيء قدیر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر موٹر سائیکل چلاندا کلا پڑھدا رہیا کر سائیکل چلاندا پڑھدا رہیا کر اب بستر تے جا کے لیٹنا ہی نا جنی دیر تک نیند نہ آئے انی دیر تک کوئی نہ کوئی کلمہ پڑھدا رہیا کر اینی طاقت جے ملتانیوں خفیہ ذکر دے اندر رب کائنات دے پیارے پیغمبر نے فرمایا روایت صحیح بخاری دے اندر ذرا ماحول اندر بہار پیدا کرو جناب محمد وسلم فرماندے نے جڑا بندہ کلا بیٹھ کے رب رب کردا ہے سبحان اللہ پڑھدا ہے الحمدللہ پڑھدا ہے رب دا ذکر کر کے آندا ہے اللہ تیرے جیا پاک کوئی نہیں میرے جیا پلید کوئی نہیں اللہ تیرے جیا بڑا کوئی نہیں تے میرے جیا نیواں تے نکما کوئی نہیں فرمایا رب دا ذکر کردا کردا انج مچھر دے پر دے برابر اودیاں کھانجاں سو آ جاندے نے ففاضت عینا خفیہ ذکر پیا کردا ہے کلا ذکر پیا کردا ہے تے اکھاں دے اندر دے مچھر دے پر دے برابر آنسو آ گیا ہے نبی پاک نے فرمایا ہے سب نالوں چھوٹی شاباش ہے کل قیامت والے دن اللہ ایسے بندے نو اپنے عرش دا سایہ عطا کر دے بھائی جانا جی میں تانوں صاحبان نظر آ رہے ہیں نا میرے ال ویکھیا جے اوے جی خفیہ ذکر دے نال کل قیامت والے دن عرش دا سایہ مل سکدا ہے نا تے پھر ملتان اندر تینوں طمانینت دا سایہ بھی خفیہ ذکر دی برکت نہ ملے گا روحانیت دا سایہ ملے گا سعادت دا سایہ ملے گا برکت دا سایہ ملے گا میرے نوجوانوں ساڈا سب نالوں بڑا پرابلم ہے جے تو خفیہ فیس بک دا گندا استعمال کرنا ہے تو خفیہ یوٹیوب دا گندا استعمال کرنا ہے تو خفیہ نیٹ دا گندا استعمال کرنا ہے تو خفیہ ذکر دی جگہ تے اے ناچ گانا نغویات لچر پن اے تیری زندگی دی بربادی دی وجہ اے تیری زندگی دی تباہی دی وجہ تے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا فرمایا ادعوا ربکم تضرعا خفیہ امام ابن تیمیہ نو میں بڑی محبت دے نال پڑھیا ہے امام ابن قیم نو میں بڑی چاہت دے نال پڑھیا ہے انہاں دوواں اماماں نو اللہ پاک نے شان کیوں دیتا ہے اے دوویں امام ذکر بڑا کردے نے راتاں نو ذکر کردے نے خفیہ ذکر کردے نے تے جملہ پسند آئے تے سبحان اللہ کہہ دیا جے خفیہ ذکر دی وجہ تو اللہ نے دوواں اماماں نو اتنا بھاگ لا دیتا ہے رب نے انہاں دیاں ذاتاں نوں بھی اچھیاں کر دیتا ہے تے رب نے انہاں دیاں کتاباں نوں بھی اچھیاں کر دیتا ہے
حضرت شیخ الحدیث محمد بن عبداللہ حفظہ اللہ پہلی دفعہ میں شیخ کی زیارت فرمائی ہے. حضرت قاری صاحب تشریف فرمان ہے. حضرت امام ابن قیم رحمہ اللہ ابن تیمیہ انہاں دی زندگی تو جڑا مینوں راز ملیا ہے نا, خفیہ ذکر کرنے والے بندے دی کنڈ نہیں جے لگدی, انہوں شکست نہیں جی ہوندی. دعا میں کرنا ذرا ایک محبت نال آمین کہہ دیا جی, اللہ سانو محبت دے نال خفیہ ذکر کرن دی توفیق عطا فرما. تو کدی او دے دارے اتے آیا ہی نہیں, اور تو کدی او دے دارے اتے آیا ہی نہیں, چھپ کے پیار نہ بلایا ہی نہیں, اور میں بغی دیتے پنگی تے چور بندیا یاری دلوں دلوں رب نال, ایتھوں نہیں یاری دلوں دلوں رب نال چھوڑ بندیا, ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا. سبق سنا دیو مینوں, ادعو ربکم تضرعا, پھر بولو ادعو ربکم تضرعا خفیا انہ لا يحب المعتدین. اپنے ملتان دے مشائخ کو پوچھ لو, میں البدایا والنہایا اندر پڑھیا ہے, طبقات ابن سعد اندر پڑھیا. میرے جوانوں کئی نبی دے یار ایک رات اندر لکھاں دفعہ سبحان اللہ بحمدہ پڑھ دے, اور ہزاراں دفعہ سبحان اللہ پڑھ دے, ہزاراں دفعہ استغفار کر دے. چکر چلدا پھردا بیٹیوں جے پردے چ بیٹیاں بیٹھیاں جے, تھانوں تے اللہ پاک نے بڑا لکی ٹائم دیتا ہے, بڑا سوہنا ٹائم دیتا ہے. خاوند جہڑا ہے جاب تے ٹر جاندا ہے, کاروبار تے ٹر جاندا ہے, تے بچے سکولے ٹر جاندے نے. کرما والیے ٹی وی اگے نہ بیٹھیا کر, گوگل اگے یوٹیوب اگے فیس بک اگے نہ بیٹھیا کر, مصلا بچھا کے تے اپنے رب نال کلام لایا کر. ملتانیوں جنہ بیبیاں نے خفیہ سما رکھیاں نے, جنہ بیبیاں نے خاوند دے خلاف اپنے ماں باپ نو خفیہ گالاں کیتیاں نے, اللہ دی قسم انہاں بیبیاں دے گھر اجڑ گئے نے. تے جنہ بیبیاں نو گھر چ دکھ ملیا ہے, انہاں مصلے بچھا کے رب نال گلاں کیتیاں نے, اللہ نے انہاں دے گھراں نو محل بنا دیتا ہے. فرمایا ادعو ربکم تضرعا. تین گلاں رہ گئی نے, تھک ہو گئے سارے, بولو ادعو ربکم تضرعا خفیا انہ لا يحب المعتدین. جڑا بندہ خفیہ ذکر کرتا ہے کنارے لگ جاتا جے, رب نو خیر پا دینا جے. آؤ لوگوں جڑی میں دوسری گل کرنی, جے کسی دوسرا خفیہ عمل آ جائے نا توجہ میرے پاس, پھر ویکھیو زندگی دی خوشبو کیسی, پھر ویکھیو دل دی گرمی کیسی, پھر دیکھیو اکھاں دا نم ہونا کیسا, پھر رحمت دے فرشتے بھی تہاڈے نال مسافر کرن گے, پھر اللہ پاک تہاڈی زندگی دی مٹی بھی سونا بنائے گا. دوسرا عمل جڑا خفیہ کرنا ہے, فرمایا یتلون آیات اللہ آناء اللیل وہم یسجدون. فرمایا جڑا بندہ خفیہ تلاوت کردا ہے, جڑا خفیہ ایک رکوع پڑھدا ہے, خفیہ دو رکوع پڑھدا ہے, خفیہ ادھا سپارہ پڑھدا ہے, خفیہ ایک سپارہ پڑھدا ہے. قرآن دی آیت دا ترجمہ سنیو سینے ٹھنڈ پاواں. رب کہتے نے جڑا بندہ میرے قرآن دی خفیہ تلاوت کردا ہے, اسی ایسے بندے دی بے قدری نہیں جے کردے. اللہ فرماندے نے جڑا لک لک کے راتاں نوں اٹھ کے گڈی چ کلا بیٹھا ہے, قرآن زبانی کدی پڑھدا ہے کدی اتوں ویکھ کے پڑھدا ہے. فرمایا جڑا بندہ جڑی بی بی جڑا بندہ تنہائی اندر خفیہ قرآن دیاں تلاوتاں کردا ہے, اللہ فرماندے نے اسی او اس عمل دی کدی بھی بے قدری نہیں کردے. واولئک من الصالحین, اے پیور نیک بندہ جے جڑا خفیہ تلاوت کردا ہے. دعا کر دیو اللہ خفیہ تلاوت دی توفیق عطا فرما. ساڈا یہ پروگرام کوئی فرقہ واریت دا پروگرام نہیں. اگر کوئی دیوبندی بیٹھا ہے, بریلوی بیٹھا ہے, اہل تشیع جو بیٹھا ہے, ساڈی محبت والی دعوت تے غور کرے. اسی کہنے ہیں کھبے سجے دائیں بائیں دھکے کھان دی لوڑ نہیں, ساری طاقت خفیہ ذکر اندر ہے. اج جدوں دی تو خفیہ غیبتاں کرنا ہے نا, خفیہ مولویاں دے بارے زباناں چلانا ہے نا, خفیہ رشتہ داراں دے بارے لچر پکنا ہے نا, ایسی
نے تیری زندگی نو برباد کر کے رکھ دیتا ہے کہ خفیہ تلاوت جدوں دی تیری زندگی چوں نکل گئی ہے میں تواڈے کول ایک سوال کرنا نمبر اپنی لاؤ اوے لک کے کلے مسیتے بہ کے کمرے وچ بہ کے ادھا سپارہ پڑھیا دسو ہاں کنے مہینے گزر گئے نے ایک فرقہ پڑھیا کنے مہینے گزر گئے نے نا میرے بیٹا جے چل ہے نا اللہ تیری نسل نو بھاگ لا دے اوے اللہ پاک تیرے وارے نیارے کر دے اللہ رحمت دے فرشتے تیرے دوست بنا دے اوے کچھ نہیں ہوگا تے قل ہو اللہ ہی پڑھدا رہیا کر کچھ نہیں ہوگا تے ربنا آتنا ہی پڑھدا رہیا کر جتھوں قرآن یاد ہی وہی بار بار تنہائی اندر پڑھدا رہیا کر اچھا جی مینوں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نال بڑا پیار ہے میں تانوں پیار دی وجہ بھی دسنا تے پیار بھی دسنا ذرا اپنی بیداری دا ثبوت دیو گا ادعوا ربکم تضرعا نہیں ادعوا ربکم تضرعا وخفیا حضرت معاذ نال مینوں بڑا پیار ہے 17 سال دی عمر چ مسلمان ہوئے 36 سال دی عمر اندر تاؤں دے مرض اندر شام ملک اندر شہید ہو گئے ملتانیوں بڑا ہیرا نوجوان سی میرے نبی پاک دا بڑا شہزادہ صحابی سی ادھر ویکھیو بڑا سونا صحابی سی میرے نبی پاک دا حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ تو مینوں پتہ انہاں دا پیار کیوں زیادہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن حضرت معاذ کو ویکھیا تے ویکھ کے نبی پاک نے 3 واری اللہ دی قسم چکی آپ نے فرمایا واللہ انی لاحبک یا معاذ معاذ مینوں اللہ دی قسم ہے مینوں اللہ دی قسم ہے مینوں اللہ دی قسم ہے میں نبی نو اللہ دی قسم ہے معاذ میں تیرے نال بڑی محبت کرنا معاذ میں تیرے نال بڑا پیار کرنا اور میرے پتر یہو جہا پت بن کے رہ تیرا ابا قسمہ چک چک کے کہے پتر میں تیری شرافت دی وجہ تو تیرے نال بڑا پیار کرنا تیری ماں قسمہ چک چک کے کہے دھیے میں تیری شرافت دی وجہ تو تیرے نال بہت محبت رکھنی ہاں اپنے استاد دی یہو جہاں خدمتاں کریا کر او جگہ جگہ تے قسمہ چک چک کے کہے میرا تے شاگرد ہی اے میرا تے مول ہی نے پایا حضرت معاذ نبی پاک نے فرمایا اللہ دی قسم معاذ میں تیرے نال بڑا پیار کرنا کہ میں بڑا سوچیا وجہ کی ہے وجہ ایک ہی نکلی ہے حضرت معاذ قرآن بہت زیادہ پڑھتے ہیں کہ نبی پاک کو جدوں نال دے محلے والے نا مدینے چوں ایک محلے والے آئے کہنے لگے سانو امام دے دیو نبی پاک نے حضرت معاذ نو کہیا کہ میں پھر غالباً بخاری چ کتنے پڑھیا ہے حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ کی خاص خوبی یہ سی راتاں نو اٹھ کے تے رات دی تنہائی اندر رب دے قرآن دیاں تلاوتاں کردے سن اللہ خفیہ تلاوت نصیب فرما دے سارے بھی بولے لگ جائے ناراض ہو گئے سارے دعا کرو اللہ خفیہ تلاوت نصیب فرما دے لو جی میں شیرہ اندر ایک دعا کرنی ہے کہ محبت کا سما پیدا کر دیو چند باتاں میں ہن ضروری تواڈے نال کرنیاں نے جیڑا تواڈے تو جامعہ رحمانیہ نہیں نہ پڑھیا یا ابن قاسم کھبے سجے ادارے نہیں نہ پڑھیا او ذرا اج دی میری 35-40 منٹ دی گفتگو سن کے عملی زندگی اندر اتار لوے اللہ دی قسم اٹھا کے کہنا ملتان او دے واسطے رحمت بڑھے گا اکھاں دی کلی او دے واسطے رب دی رحمت تے برکت بنے گی ایک تے خفیہ ذکر کردے رہنا دوسرا خفیہ تلاوت پاوے ایک پارا پڑھو ادھا سپارہ پڑھو ایک رکوع پڑھو تنہائی اندر اپنے اللہ نو قرآن سنانا ہے تے دعا میں کرنا ذرا یک زبان ہو کے محبت نال کیا جے اسی پڑھ دے رہیے قرآن اللہ کتنا سونا قاری صاحب قرآن میں پڑھ دے سن سورہ حشر دی آخری آیتاں پڑھیاں نے تے ایمان تازہ کر دیتا ہے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دے نکلے جان اللہ سبحان اللہ محمد رامین کے آجے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دے نکلے جان اللہ سانو ایسی خوش الہانی دے سانو ایسی طرز بیانی دے تیری خلقت جدوں قرآن پڑھا تیری خلق کہے سبحان اللہ تیری خلق کہے سبحان اللہ اللہ سونے ایسی زندگی دے دے کہ قرآن پڑھتے دنیا تو چلے جائیے اللہ ایسی زندگی دے دے ذکر کرتے دنیا تو چلے جائیے فرمایا ادعوا ربکم تضرعا پھر بولو ادعوا ربکم تضرعا جدوں دا ادھروں شیطان ماری نا خفیہ دا ستیہ ناز کیتا ہی اے خفیہ دا لباس جدوں دا پھاڑے ہی نا ادوں دی تیری
तेरी जिंदगी वीरान हो गई है बेटा। इन्हां यहूदियां ने फेसबुक के खंड के जरिए, यूट्यूब के खंड के जरिए तेनों देख ला फहाश की दलदल अंदर ते अल्लाह की रहमत तो दूर कर दिता है। मुजाहिद बन के जिंदगी गुजार के फेसबुक का मुस्बत इस्तेमाल करेया कर, यूट्यूब का मुस्बत इस्तेमाल करेया कर, गूगल नेट का मुस्बत इस्तेमाल करेया कर। ये चीज़ां रहमत भी ने, हाँ मैं मुबालगा नहीं करता, अल्लाह की कसम ये चीज़ां जन्नत भी ने। जे तू इन्हां ते एक दाई बन के जिंदगी बसर करना है, अपने उलमा दे क्लिप शेयर करना है, अहादीसे नबवियां शेयर करना है। खैर जिहड़ी गल मैं दसनी चाहना, आ जिहड़ी जिंदगी उजड़ी उजड़ी वीरान वीरान है ना, जिहड़ा बंदा खुफिया जिक्र नहीं करता उन्होंने चुगलियां का कैंसर लग जाता है, उन्होंने शरारतां का कैंसर लग जाता है। कभी मौलवियां नूं मुंह मारेगा, कभी सियासतदानां नूं मुंह मारेगा, कभी रिश्तेदारां नूं मुंह मारेगा। यह जिहड़ी ना है एक कदी भी मुंह के अंदर रुकेगी। उन्होंने औरतों के घर बर्बाद हो गए जड़ियां खुफिया जिक्र नहीं जे कर दियां, उन्होंने औरतों के घर उजड़ गए। खामद सोना भी है, औलाद सोहनी भी है, घर बार भी है, लेकिन तिलावत खुफिया नहीं, जबान आवारा ते घर जहन्नम बन गया है। और लोगों खुफिया जिक्र जिंदगी का दीवा जे, कब्र का दीवा जे, खुफिया तिलावत दुनिया का दीवा जे, कब्र का दीवा जे। ये सारे सबक सुना दियो। उदउ रब्बकुम तज़र्रुअन। लो जी हुण माशाअल्लाह मैं तीसरा अमल दसना, फिर चौथा तो फिर मैं इजाजत ले लेनी है। तीसरे अमल से जरा गौर फरमाना। अच्छा जेड़े तुहाडे चों अल्लाह रहम करे कोई बीमार बैठे ने ना, या जिन्हां दे कोई प्यारे बीमार ने, उन्हां वास्ते जिहड़ी अज दी मेरी तीसरी गल है ना, इहदे वास्ते जे तुहानूं मनामन सोना खर्च के भी इत्थे पहुंचना पैंदा ना, ते मैं समझदा इस तीसरी गल दा हक अदा नहीं हो सकदा। उलमा इंशाअल्लाह इत्ते मोहर साबित करनगे। अगर चाहते हो ना अल्लाह एक्सीडेंट तो बचाए, अल्लाह वबावां तो बचाए, अल्लाह बीमारियों तो बचाए, इंज साहिबान की तरह अल्लाह का उतरिया असाब तुहाडे तो टल जाए। ते तीसरा करने वाला काम है वे अपने अपने घरे विच रह के खुफिया सदका करदा रहा कर, अल्लाह रहमतां दे सारे दरवाजे ही खोल देणगे। खुफिया सदके अंदर बड़ी ताकत है बेटा। इधर 10 रुपया दिया कर, 15 रुपया दिया कर, गरीबां की गुरबत वध गई खुफिया सदका नहीं जे कर दे, बीमारां की बीमारी वध गई खुफिया सदका नहीं जे कर दे। हाजी साहब बेटे नूं जदों मसीते लैके जाते हो ना जुमे वाले दिन, 10 रुपये बेटे की जेब च पा के क्या करो, बेटा 10 रुपये पुत्र गले च पाने ने, धी नूं पैसे दिया करो गरीबां वास्ते, पुत्रां नूं पैसे ते खर्ची देंदे हो ना, उहदे च नाल सदके दे पैसे दे के बच्चियां नूं आदत पाया करो। और मुल्तानियों मैनूं रब दी कसम जे, जिस बंदे की जिंदगी अंदर खुफिया सदका है, खुफिया सदका है, वो बंदा कदी नहीं जे डिगदा। ਉਹਦੇ ਕੋਲ ਜਿੰਨਾ ਵੀ ਵਾਧਾ ਘਾਟਾ ਹੋ ਜਾਏ ਫਿਰ ਵੀ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਉਹਨੂੰ ਝੁੱਪ ਲੈਂਦੀ ਜੇ। ਤੁਸੀਂ ਸਦਕਾ ਸੀ ਸਦਕਾ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਖੁਫੀਆ ਸਦਕਾ ਅਸੀਂ ਸਮਝਦੇ ਆ ਸਦਕਾ ਉਹ ਨਹੀਂ ਕਰਨਾ ਜਿਹੜਾ ਮਿਲ ਆਨਰ ਹੈ, ਸਦਕਾ ਉਹ ਨਹੀਂ ਕਰਨਾ ਜਿਹੜਾ 70,000 ਲੈਂਦਾ 90,000 ਲੈਂਦਾ। ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੇ ਮਸਲਾ ਨਹੀਂ ਦੱਸਿਆ ਓਏ ਗਰੀਬ ਬੰਦੇ ਦੇ ਸਦਕੇ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਤੁਸੀਂ 10,000 ਲੈਂਦੇ ਹੋ, 500 ਰੁਪਈਆ ਇੱਕ ਸਾਈਡ ਤੇ ਰੱਖਦੇ ਹੋ, 20 ਰੁਪਏ 50 ਰੁਪਏ 100 ਰੁਪਇਆ ਕਿਸੇ ਨੂੰ ਪਾਣੀ ਲੈਤਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਆਟੇ ਦਾ ਥੈਲਾ ਲੈਤਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਦਵਾਈ ਲੈ ਦਿੱਤੀ, ਕਿਸੇ ਦੇ ਵੈਸੇ ਖਰਚ ਕਰ ਦਿੱਤਾ। ਸੁਣੀਏ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਰਵਾਇਤ ਸੁਣਾਣੀ ਚਾਹੁੰਦਾ। ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਿਦ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल मुजाहिरु बिल कुरान कल मुजाहिर बिस सदका वल मुजाहिरु बिस सदका। फरमाया जिवें खुफिया सदका करने वाले नूं बहुता सवाब मिलता है, इवें छुप छुप के कुरान पढ़ने वाले नूं भी बहुता सवाब मिलता है। इन्नी ताकत जे लुक लुक के सदका कर। अच्छा गल सुनो, 15 तो 20,000 बंदा महीने का लैंदा होवे ते ओ 24,000 रुपया कड्ढण नूं दिल ते नहीं ना करदा, काम ते बड़ा औखा है। पर अल्लाह फरमांदे ने बंदिया कौड़ा घुट पी लै, मैं तेनों इहदे सदके दे बदले अंदर कल क़यामत वाले दिन अपने अरश दा साया अता कर देंगा। फरमाया जेड़ा बंदा खुफिया सजदा सदका करदा फहुआ खैर, ये तुहाडे हक अंदर बहुत ज्यादा बेहतर है। इहदे बदले अल्लाह ताला शाम ते अमाल तो बचा लैंदा है, अमाल दीयां बुराइयां तो बचा लैंदा है। हज़रात ज़ीवकार मेरे सामने दर्जनों वाक़ियात मेरी आंखों के सामने मुंडला रहे हैं कि लोगों ने, डॉक्टरों ने जवाब दे दिता है, तवज्जो बेटे, हकीमा ने जवाब दे दिता है, लेकिन नेक लोगों ने आख्या भाई खुफिया सदका कर। इन्हें कुआं खदवाया, इन्हें मिठे पानी का इस्तेमाल करवाया, इन्हें गरीबों के घर थैला आटे का घलिया खर्च किया,
गरीबां दियां रगां तर होईयां ने, अंदरों दुआवां निकलियां ने, अल्लाह ने बगैर दवाइयां ते गोलियां दे शिफावां अता कर दित्तियां ने। बल्कि शेख साहब इंशाअल्लाह तईद करेंगे, हसन दर्जे की रिवायत है, नबी पाक ने फरमाया दवाइयां खा के भी अपने बीमारियों का इलाज करिया करो, अपने बीमारों का इलाज सदका करके भी करिया करो। हाफिज इब्ने कय्यम रहमतुल्लाह अलैह ने एक जगह से लिख दिता है, आंदे ने यहूदी भी सदका करे तो आया अजाब टल जाता है। मुल्तानियों में फैसलाबादों एक गल दसना जे, फेसबुकी सखी ना बनया जे, फेसबुकी सदका ना करिया जे। एक बच्ची को 1000 रुपए का थैला लैके देना, बदबख्ता के कैमरे च फोटो खिंच के फेसबुक से लाना है, किसी की भैन है किसी की बेटी है, ये सदका तेरे लिए मूजबे लानत बन जाएगा। क्यों? इन्नहु ला युहिब्बुल मुअतदीन। अल्लाह ने इहो जिहा इज्जत नीलाम करने वाले रियाकार बंदे अच्छे नहीं जे लगदे। और लोगों काश अल्लाह मैनू तरस दवे, काश अल्लाह मैनू अल्फाज दवे, काश मेरा अल्लाह मैनू दर्द दवे। तुहाडे दिल च अज मैं गल उतारदा, सदका न छड्डिया जे। 5000 भी महीने का लेंदे हो, डेली जिवें सुनता पढ़ते हो, जिवें नफल पढ़ते हो, रोजाना 50 रुपए 100 रुपए 20,000 25,000 अपनी लेंदे हो तनख्वाह। गरीबां की गुरबत बढ़ गई, खुफिया सदका नहीं करते। बीमारां दीयां बीमारियां बढ़ गई, खुफिया सदका नहीं करते। जरा सीने ठंड पा दिओ, उदउ रब्बकुम तज़र्रुआ। उड़ते यार आखिरी गल रह गई है, नाराज बैठे हो, उदउ रब्बकुम तज़र्रुआ। मेरे फैसलाबाद अंदर दर्जनों केस ऐसे ने, साकिब साहब बैठ के थले 35-35 लाख रुपया मरन तो बाद निकलिया है। अल्लाह की कसम जिंदगी अंदर 35 रुपए की सदका करने की तौफीक नहीं मिली। पैसे ते इतना तकब्बुर ना कर, पैसे ने तेन बदतमीज बना दिता है। पैसे तो उठ के बुढ़े बाप को तो करके बुलाने, पैसे ने तेरी अखा जैसा समार भर दिता है। कभी तू अपनी कमजोर भैन की तीमारदारी नहीं गया। पैसे की वजह तो तू किसी बंदे को बंदा नहीं समझदा। उड़ जाना पंछी जेड़ा तेरे विच बोलदा, कौडी भी नहीं मुल पैना तेरे इस खाली खौल दा। डाटा तो हिसाब देना एक एक बोलदा, खत्म हो जानिया ने शाना जो सेरिया। कबर नू उड़ीका रोज रहिंदियां ने तेरिया, कबर हर रोज पावे तेरे कर फेरिया। खाली इत्थे आया ने ते खाली तो जाना ही, धियां ते पुत्रा तेरे कम नहीं आना ही। दिन राती करे जिन्ना लई तो बंदिया हेरा फेरिया। उदउ रब्बकुम तज़र्रुआ। इधर समा बनाओ, उदउ रब्बकुम तज़र्रुआ। पाजी तन्हाई च अपने अल्लाह नू वसा तो किन्ने क पानी च की चवड़ा मारता फिरना है, की रंडियां दे गाने सुनता फिरना है, की गीबत और गमाश्तियां ना जवानी बर्बाद करता फिरना है। अपने अल्लाह नू वसा मैं किन्ने क पानी च, किते अपने आंसू वसा, किते खुफिया जिक्र दिखा, किते खुफिया तिलावत दिखा, किते खुफिया सदका दिखा। अल्लाह फरमाते ने जेड़ा बंदा खुफिया नेक अमल करता है उन्हें मेरा हया किया, मैं उस बंदे का दुनिया आखिरत ते मुल पावांगा। और गरीबड़े हो ये ना क्या करो 10 रुपया जिते ने पता नहीं कबूल ने कि नहीं। मैं बुखारी या मुस्लिम च एक रवायत पढ़ के सुनाना ते आखिरी गल करना। नबी अलैहिस्सलाम फरमाते ने एक बंदा अल्लाह पाक दे रस्ते अंदर माड़ा बंदा है, एक खजूर अल्लाह दे रस्ते अंदर देता है। की खजूर दी औकात है जी? हो सकता है वेखण वाला मजाक उड़ावे, तेरी खजूर अल्लाह ने की करनी है। पर नबी पाक ने फरमाया बंदा हक हलाल खांदा कमाउंदा है, खजूर अल्लाह दे रस्ते अंदर देंदा है, अल्लाह सच्चे हथ नाल कबूल करदे ने। जिवें तुसीं अपने जानवर दे बच्चे नूं पालदे रहिंदे हो, अल्लाह अपने बंदे दी खजूर वड्डी करदे रहिंदे ने, वड्डी करदे रहिंदे ने। जदों पहाड़ जिड्डी हो जाती है, कन खोलिओ, जदों पहाड़ जिड्डी हो जाती है अल्लाह फरमाते ने ओ मेरे बंदे तू मेरे रस्ते अंदर खजूर नहीं दी, तू मेरे रस्ते अंदर ओद पहाड़ ही दे दिता।
مل تے رب پاؤندا ہے ملتانیوں میرا جملہ سونے دے پانی نے لکھیو کنوں کو مل پواندہ پھرنا ہے تے ہسدا دا اڈا دنیا بھکھے نو کوئی دیندا نہیں رچے نو کوئی ویندا نہیں میں ویکھیا میں بھی اس دور چ گزرے ہاں میں ویکھیا اللہ جاندا جے بھکھیاں نو کوئی نہیں جے دیندا مذاق اڑاوندے جے بھکھیاں دا نیڑے نہیں جے لگن دیندے گل گل تے دھڑکاتے جے تے رب دے دوے تے جنہاں نے ویکھ کے خوش ہونا ہے وہی شریکا کٹتے جے وہی حسد کرتے جے کنا پیچھے وقت پیا برباد کرنا ہے خیر آخری گل سنو تے پھر میں انشاءاللہ اجازت چاہنا فرمایا ادعوا ربکم تضرعا ادھے بول دے ادعوا ربکم تضرعا خفیا انہ لا يحب المعتدین گڑگڑا کے رب نو پکارنا ہے تے خفیہ خفیہ اللہ پاک نو پکارنا ہے تے یاد رکھنا ہے اللہ نو ریاکار بندے پسند نے اے بھی کوئی کمال ہے ادھر دیکھو کہ بندیاں سامنے بندہ بڑا حاجی نمازی لبادہ اوڑھ کے آ جاوے تے گھر بالکل بگیاڑاں والی زندگی ہے فحاشی والی زندگی ہے غفلت والی زندگی ہے آ کئی لوگ ہوندے نے لوکی ہون تے نمازاں پڑھ لیندے نے تے جدوں گھر اندر با اختیار ہوندے نے سمجھدے نے کسے دا زور نہیں چلنا پھر خفیہ ذکر نہیں خفیہ نماز نہیں خفیہ تلاوت نہیں پھر سارا کچھ ہی غفلت والا ہے پھر سارا کچھ ہی بغاوت والا ہے اے بربادی دی وجہ ایتھوں شیطان آ کے انسان دا ستیہ ناس کر دیندا ہے اللہ پاک نے فرمایا جڑا خفیہ ذکر کردا ہے خفیہ تلاوت کردا ہے جڑا بندہ خفیہ صدقہ کردا ہے قدرت تے بڑی مہربان ہو جاندی ہے اچھا تواڈے جو بندہ مینوں کہے نا شیخ صاحب بڑے عرصے بعد ملتان آئے ہو پھر پتہ نہیں کدوں آنا جے کوئی ایسا جو وظیفہ دے کے جاؤ عمل دے کے جاؤ کہ میں صاحب کرامات بن جاواں میں مستجاب الدعوات بن جاواں اللہ پاک مینوں ایمان دی مٹھاس عطا کر دے خفیہ ذکر کریا کر خفیہ تلاوت کریا کر کچھ یہو جے ذکر بھی کر کے کسے نو نہیں پتا رب نو پتا ہے تے تینوں پتا ہے یہو جے بھی کوئی ورکے صفحے قرآن دے پڑھ تینوں پتا ہے یا رب نو پتا ہے تے صدقے دی تے بالکل ہوا نہ لگن دیا کر آخری گل سن لو تے جے کتے اوکھے سوکھے ہو کے چوتھا عمل کر لو نا فائدے مک گئے جے کی ادا فائدہ دسو کیڑا فائدہ بیان کرا لمبی لسٹ ہے کتے چوتھا کام کر لو فرشتے بھی تمہیں چک چک کے سلام کرن کتے چوتھا عمل کر لو اللہ تہاڈی زندگیاں دیاں طریق راتاں بھی روشن کر دین چوتھا عمل کیڑا ہے فرمایا تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون کدی رات کو اٹھ کے ایک وتر پڑھ لیا کر 3 وتر پڑھ لیا کر 5 پڑھ لیا کر کٹھے 7 پڑھ لیا کر یا 2 کر کے 10 سے آخر سے ایک وتر پڑھ لیا کر اور بیٹا تینوں 20 سال بعد گل سمجھ آ جائے یہ بھی تیرا پھر نصیب ہی تے تیرا ظرف ہی بیٹھیاں گل سمجھ آ جائے تے اللہ دا شکر ادا کری تہجد دی نماز خفیہ آئی چل میں تینوں گنجائش دینا ڈیلی نہیں تے ایک دن چھڈ کے ایک دن پڑھ لیا کر اور پتہ ہفتے چ ایک واری پڑھ لیا کر اور بیٹا مہینے چ ایک واری پڑھ لیا کر 6 مہینے گزار دینا کدی تہجد دا ذائقہ ہی نہیں چکھیا کدی اس پڑھ نہیں چکھیا اٹھ اس ویلے اٹھ شیطان دی ماں مر جاندی جے ملتانی جملہ سنیو شیطان دی ماں مر جاندی جے جدو بندہ رات نو اٹھ کے ٹھنڈے پانی کا وضو کر کے رب اگے ڈگدا ہے اللہ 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 نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میں کیڑی حدیث بیان کراں تے کیڑی چھڈاں نبی پاک نے فرمایا کہ بندہ تھکیا ہے ٹوٹیا ہے بیمار ہے اٹھن نو دل نہیں کردا پھر بھی آخر پیر اٹھ کے فرمایا جے 2 رکعتاں پڑھ لوے او ملتان دے ایک کوٹھے چ 2 رکعتاں پڑھ لیا ہوندا ہے اللہ عرش بری تے مسکرا رہا ہوندا ہے اللہ بڑے ہی خوش ہوندے نے اللہ بڑے ہی راضی ہوندے نے اس ویلے اٹھیا کر اللہ آسمانے دنیا میں نزول فرماندے نہیں نبی پاک نے فرمایا اس ویلے دی اللہ تو ہمارا دنی جے کر دے حضرت شیخ تشریف فرمانے حضرت استاد الحفاظ تشریف فرمانے پوچھ لو فرمایا افضل الصلاۃ بعد الفریضہ قیام اللیل فرضاں تو بعد سب نالوں افضل نماز تہجد دی نماز ہے آخری حدیث سن لو پھر انشاءاللہ گل ختم کریے نبی پاک نے فرمایا علیکم بقیام اللیل
رات کو کچھ نہ کچھ نماز ضرور پڑھ لیا کرو. کیوں؟ فَإِنَّهُ دَأْبُ الصَّالِحِينَ قَبْلَكُمْ. میں حدیث دھیان نہ سنیو. فرمایا تہاڈے تو پہلے جننے بھی اللہ دے نیک بندے گزرے نے سارے تہجد گزار گزرے نے. قربۃ الی ربکم. چھلے کڑے دھاگے پان دی لوڑ نہیں، ملنگ بن کے کتے چلے کٹن دی لوڑ نہیں. سنو لوگو ساڈا پیغام فرقہ واریت دا پیغام نہیں جے. بریلویو سنو، دیوبندیو سنو، اہل تشیع سنو. شیطان دال آ گیا جے رب دے قریب ہونا چاہندے ہو. فرمایا نیرے چ اٹھ کے نماز پڑھیا کرو. اللہ قرب دیاں ساریاں منزلاں عطا کر دیندے جے. اللہ بدیاں تو بچا لیندے جے. منہات الاسم مغفرۃ السیئات. اچھا ایک پنجواں لفظ بھی سنیا جے. فرمایا مطمئنۃ للجسد او کما قال. فرمایا جڑا اس ویلے اٹھ کے رب کے رو پیندا ہے اللہ پاک نو جسمانی بیماریاں تو نجات عطا کر دیندے. اللہ روحانی طور سے بھی صحت مند کرتا ہے، جسمانی طور سے بھی صحت مند بنا دینا ہے. اور میرے ویر گل سنی یار، گل میری مختلف ہے پتر. 25 سال تجربہ نہ پڑھ کے تو دیکھ لیا ہی نا، 30 سال ہو بھی تو گزار لے جی نا. ہوں ذرا تھوڑا جہا بستر نہ جہاد کر، ہاں نیند نہ جہاد کر. اس ویلے اٹھ کے اپنے رب نو آخیا کر. ہوں میں دعاواں شیراں چ دعا کرنا، ذرا سن کے محبت نام ہی کیا جی پھر گل مکائیے. تہجد ویلے اٹھیا کرو تے نالے رب نو کیا کرو تیرے در تے ہاں آیا رڑ رڑ کے، تیرے در تے ہاں آیا رڑ رڑ کے، تیرے کرلے ہاں پاندا مڑ مڑ کے، سر سٹ کے ہاتھ جڑ جڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو. پھر کہو آمین. تیرے در تے ہاں آیا. لو ہن میں دعا کرنی ہے محبت میں آمین کیا جے. تیرے در تے ہاں آیا رڑ رڑ کے، تیرے ترلے ہاں پاندا مڑ مڑ کے، سر سٹ کے ہاتھ جڑ جڑ کے، ایک خیر دا چٹکا پا دے. گل سنو یار، مائنڈ نہ کرو. میں بڑا میرا دل خوش ہوا. پاوے یہو جہ جلسے ہر روز تسی ملتان اندر کراؤ، میرا ٹائم حاضر ہے. اج جدوں میں سٹیجاں تے ویکھنا نا تماش بینیاں مراسیاں والے کام، کھبا ہاتھ چک لو، سجا چک لو، پچھلا محلہ بولو، چیخو چلاؤ. میں ایسے جلسیاں کا قائل نہیں جی. میرے ڈر لگتا ہے، میں اللہ دی پناہ منگنا جو میں تماش بھی نہیں ہوں نا اج کل کانفرنساں تے. اللہ دی قسم اٹھا کے کہنا ادھر لو میں بہتر سمجھنا میں گھر بیٹھا رہا. لیکن میں انہاں مٹھی پر نوجوانوں طلحہ صاحب نو انہاں دی پوری ٹیم نو اگرچہ میں احباب نو نہیں جانتا، میرا بہت زیادہ دل خوش ہویا تہاڈا سٹیج دیکھ کے. میرا بہت زیادہ دل خوش ہویا تہاڈے سامعین دی توجہ اور تہاڈی محبت اور سنجیدگی دیکھ کے. رات نو اٹھ کے نالے اپنے رب نو کیا کرو. اور آخری مصرع جے پھر سبق سنایو تو میں اجازت چاہنی ہے. رب نو پتا کی کہہ رہا ہے، تیرے در جیا ہور، تیرے در جیا مولا در نہیں. اللہ تیرے در جیا ہور کوئی در نہیں. اللہ تیرا دعا چھڑ کے میں کتنے جاواں. تیرے در جیا در بھی کوئی نہیں تے تیرے گھر جیا گھر بھی کوئی نہیں. اللہ سامنے رویا کر تے رب سامنے گڑ گڑایا کر. اللہ سامنے رویا کر تے اللہ سامنے آنسو بہایا کر. تاں تے قرآن نے آکھیا ادعوا ربکم تضرعا. ان کے بس کر دیئے میں مل کے بولو ادعوا ربکم تضرعا. کوئی کہے گا نہیں جو سیرت تو نبی کانفرنس گیا سو کی لے کے آئے ہو. تسی کہنا میں خوشیاں دا سرا لب کے لے آیا اور میں سر و حجات صالحین لب کے لے آیا. نیک پاکاں دی زندگی دا راز لب کے لے آیا. نبی دی 23 سالہ سیرت کو لب کے لے آیا. خفیہ ادعوا ربکم تضرعا. نہیں جنہیں آئے ہو سارے ادعوا ربکم تضرعا خفیہ انہ لا يحب المعتدین. 4 دن خفیہ یا ہے یا کیوں برحمت کا استغیث پڑھا. خفیہ اللہ اللہ ربی لا شرک بھی شیعہ پڑھا. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر پڑھا. ویکھ اللہ تینوں کنیاں برکتاں عطا کر دے. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. تیریاں میریاں آکڑا کس کارے تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکنا مار پھرنا. نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا ملتانیاں کی جھگڑا نہ تو رہنا
پتر کسی نے قبر سے پھیرا بھی نہیں پانا. ثاقب صاحب ایک بندے نے پوچھا ابا جی کدوں کے فوت ہوئے ہیں؟ مجھے کہنے لگا 6 سال ہو گئے. میں کہا قبر سے کدوں کا کیا ہے؟ آتا مولوی صاحب شرم ہوتی ہے. میں کی دسا؟ میں کہ نہیں دس. 4 سال ہو گئے قبر سے بھی جا سکے. پتر شرارت عقیدت جڑا تین گند لگا نا فیس بک کا ایک قبر کا نیرائی ایک گند اتار ایک کینسر ہی. میں بلڈ کینسر میں کینسر نہیں مانتا. چلو زیادہ تو زیادہ مر جائے گا قبر سے ٹر جائے گا. تے جڑا چگلی دا کینسر ہے نا فحاشی دا کینسر ہے یہ دنیا بھی برباد کرتا ہی تے آخرت بھی برباد کرتا ہی. پھر میں گل آخر سے کہنا چاہنا اے گلاں بیٹھے بیٹھے سمجھ آ جان کہ شکرانے دے 2 لفظ پڑھے آگے نہ سمجھ آن 20 سال بعد سمجھ آ جان. سکون انہاں 4 شاواں دے کھبے سجے اگے پیچھے ہی جے انہاں 4 چیزاں نوں زندگی تو کٹ دیو. میں الحمدللہ یورپ عرب افریقہ دنیا دے درجنوں ممالک اندر جا کے دیکھے ہے جدی زندگی جو خفیہ ذکر نہیں نا خفیہ تلاوت نہیں نا خفیہ صدقہ نہیں نا اور خفیہ تہجد نہیں نا بس وہ اجڑیا اجڑیا ویران ویرانی ہے. ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے جنہیں رب دیا یاریاں چھڑ دیتیاں. اچھی بولو نہ جتیاں بازیاں بھی. سبق سناؤ ہاں ادعو ربکم تضرعا ہوں دے بولے میں تقریر پھر شروع کر دینی ہے. ادعو ربکم تضرعا ادعو ربکم تضرعا خفیا انہ لا يحب المعتدین. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.